جڑے رہیو ساڈے نال تے رکھیو اپنا خاص خیال۔ تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ تے اج اسی محکمہ سوشل ویلفیئر دفتر پہنچے ہاں، جتھے خصوصی مستحق افراد، معذور افراد نوں پنجاب سرکار ولوں پیسے مل رہے نیں، جنہوں اسی کہندے آں ہمت کارڈ۔ تے ساڈے نال نیں حافظ نعمان صاحب، تے آؤ اسی ایہناں نال گل کردے ہاں۔ تے جی حافظ صاحب، دسو کہ تسی ایہہ کس طرح پروگرام نوں چلا رہے ہو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سارے ناظرین نوں۔ تے ایہہ گورنمنٹ نے سوشل ویلفیئر بیت المال وچ نا ہر ضلعے دے وچ District Facilitation Cell for Disable کھولیا، جیہدے وچ دو بلائنڈ اور دو فزیکلی ڈس ایبل اور اک بہرا گونگا جیہڑا بھرتی کیتا، ڈیف بھرتی کیتا گورنمنٹ۔ تے تاکہ گورنمنٹ ایہہ چاہ رہی ہے کہ جیہڑے معذور افراد ہے، اوہناں دی خدمت واسطے معذور افراد نوں ہی جیہڑا ہائر کیتا جاوے، کیونکہ اوہ اوہناں دی فیر اچھی طرح فیسلیٹیشن کر سکدے آ اوہناں نوں، اور اوہناں دی اچھی طرح یعنی کہ مشکلات نوں سمجھ کے اوہناں دا حل کر سکدے آ۔ اس لئی ساڈی سیٹ دا ناں ہیگا مینٹور سوشل نیڈ آفیسر۔ مینٹور دا مطلب ہوندا گائیڈ کرنا، یعنی اسی گائیڈ کردے ہاں معذور افراد نوں۔ ایتھے معذور افراد نوں ایہہ نہیں پتا ہوندا کہ اوہناں دا اک معذوری سرٹیفکیٹ وی بندا ہے، تے اوہناں نوں اس معذوری سرٹیفکیٹ واسطے اوہناں نوں گائیڈ کریدا، فیر اوہناں نوں اس معذوری سرٹیفکیٹ دی وجہ توں جیہڑی سہولیات ملدیاں، اوہدے واسطے اوہناں نوں گائیڈ کریدا۔ سر نعمان صاحب، ایہہ دسو کہ تسی لوکاں نوں کس طرح بلاندے ہو کہ ساڈی پیمنٹ آ رہی ہے؟ ساڈے کول پورٹل ہے آن لائن، گورنمنٹ نے سہولت دتی ہے، اوہدے وچ اوہناں دے نام شو ہو رہے ہوندے آ، جنہاں دے کارڈ بن کے آندے آ نا، ہمت کارڈ۔ ہمت کارڈ اک گورنمنٹ مریم نواز the government نے، اک وزیر اعلیٰ مریم نواز the government نے اک جیہڑا چنگا قدم چکیا ہے، جیہڑے معذور جنہاں دا سرٹیفکیٹ بنیا ہے اور not fit to work ہے، یعنی not fit to work دا مطلب ایہہ ہے کہ کم نہیں کر سکدے۔ ہاں، کم نہیں کر سکدے۔ دو ایہناں دی کیٹیگریز ہے، اک ہے کہ جیہڑے میرے ورگے آ، جیہڑے ذہن بین ٹھیک ہے، اوہ کم کر سکدے آ، تے اور اک جنہاں دا ذہن ٹھیک نہیں ہے اور بالکل جیہڑے اپاہج ہے تے اوہ کم نہیں کر سکدے، اوہناں واسطے مریم نواز نے اک جیہڑا اہم قدم چکیا تے اوہناں نوں 3 مہینے بعد 10,500 روپیہ دے رہے اس کارڈ دے تھرو، ہمت کارڈ دے۔ تے اسی اوہناں نوں کالاں کریدیاں، جنہاں دے نام آ جاندے، پورٹل چ شو ہوندے آ، تے فیر اوہناں نوں بلا کے ایتھے پیسے دے کے تے نال اوہناں نوں اوہدا کارڈ، ATM card ہوندا ہے، اوہ کارڈ دئیدا۔ شکریہ جی۔ اوکے۔